او ٹھگ باز آ۔ او جی، او با بشیر گوٹو۔ آپاں اپنے دور چ کشے نہیں کہیں دی چھوڑی۔ انجے گل اے۔ بکری، لیلا، جو چیز لدھی اے، دھکی آیا۔ ہاں، بڑی اپنیاں موجاں ہن۔ موجاں نا۔ سکھے کھمدے آسے۔ تے جدوں تے چھوڑے سے، ہن خراب ہوئے کھلے۔ بڑے خراب ہوئے کھلے۔ ہن تاں سانوں سکی روٹی نہیں ملدی پئی۔ ہن مینوں اک جوش آمدا رہندا ای۔ ہاں۔ پتہ کیہڑا؟ ایتھے اک ودا عمران واگی، جاننا ایں نا؟ عمران واگی؟ ہاں۔ اچھا۔ اوہدے کول ککڑ اے تے ککڑ تاں نہیں نا، مڑ ککڑ اے۔ اچھا۔ ہاں۔ بہوں چنگا ککڑ اے۔ بہوں چنگا ککڑ اے تے ہک ہور کم کریندا ای۔ ہاں۔ جیہڑے ویلے چار بندے ویہندا، ہاں، اتھائیں ککڑ دیاں پھڑاکیاں مرواونیاں۔ اچھا۔ تے مینوں ویکھ کے ساڑنا۔ ہاں نا، میں آ سڑدا۔ ہاں۔ ہن میرا مڑ دل آہدا رہندا ای بھئی ایہہ ککڑ نوں ہضم نہ ہوندی۔ توں پریشان نہ ہو بشیر گوٹوا، آپاں اوہدے نال او چار ہتھ کراں نا، جے یاد رکھے سانوں۔ آپاں نوں پچن ہی نہیں دیونا ککڑ۔ کوئی بندہ ہے ہی؟ آپاں چال نہیں، اساں آپ ویساں۔ اچھا۔ ہاں، آپ ویساں، چاوساں ککڑ۔ آپاں مڑ چار بندے دے لا ویساں، پھڑاکیاں مرساں۔ آپاں اونوں سڑیسیے۔ واہ، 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 واہ۔ ایہہ کوئی گل اے؟ یعنی ہن مڑ آندا پیا جو۔ ہاں، نہیں، آپاں کر لینے، اج تاں بشیر گوٹو آکھ چھوڑیا۔ آپاں ایہہ کوئی گل ہی، آپاں مڑ نہ ہتھاں تے آون۔ بس ٹھیک اے، ٹھیک اے۔ بھکھے مرن نال تاں چنگا۔ ہاں، نہیں، آپاں واگی نال مک لینے آں۔ ہاں۔ ایہہ کوئی گل اے، ککڑ ساڈے اگوں آ کے چا کے تے بھجے۔ بڑے انج نہیں کردے۔ اچھا۔ بڑیاں ڈشکریاں لائی ودا ککڑ نال۔ ڈشکریاں تے ٹورا بناؤں۔ ہن انجے ہے۔ ہاں۔ آپاں وینے آں اوہدا ٹکانا شکانا۔ اوہدی بھینی تے وینے آں۔ اچھا۔ تے او آپ تاں ودا کوئی نہیں ہوندا تے شاید ودا ہی ہوسی۔ ہاں۔ مگر ککڑ اتھے ودا ہوندا۔ با مڑ آپاں چلیے۔ چھک لینے آں ہن ککڑ۔ ہاں۔ چل۔ ایہہ کے یاد کر۔ واہ میرے ٹائیگرا واہ۔ اے جیویں میں تیڈی خدمت کریندا پیا نا، تیں میڈا ایویں ناں روشن کرنا اے۔ تے اے جیہڑے میں تیکوں بداماں، پستے تے پتہ نہیں کیا کیا چیزاں کھوائی کھڑا۔ اے تیں جیویں توں ہن علاقے چ عوام کوں سڑینا اے، جیویں میں تیکوں چا تے ٹردا، تیں ہن اے ایویں اس توں وڈا اگا میلہ آندا پیا اے، اس تے لڑ تے، تے پورے پاکستان نے میرا ناں روشن کرنا اے۔ تے بس اے ہن چار پنج ڈینہہ ہو گئے، میں تیکوں اپنے کول رکھیا اے تے تیڈی خدمت کیتی اے۔ ہن میں آہداں توں ذرا ٹر پھر لے، تے میں ایویں ذرا اپنے کنک کوں چکر مار تے، تے ول آنا پیاں، ول تیری میں خدمت وچ ہوساں۔ بس ٹھیک اے، ہن میں ذرا فصلاں کوں بھنوالی ماری آواں، تے توں زیادہ مستی نہیں کرنی، ٹھیک اے نا؟ ول میں آندا پیاں، ول تیکوں دانا پانی، ول تیری خدمت۔ اوے دبیا۔ ہاں۔ اے ہے ہی اوہدی بھینی۔ اچھا۔ تے ککڑ ہی ودا ای۔ ایہو ککڑ اے؟ ایہو تے بندہ چھڑو ہی کوئی نہیں۔ بس ہتھ مرینے آں تے نکلے ویساں، چل۔ ہاں۔ ڈھولے والیا وڈا جوا۔ ہاں، ہاں۔ او مارے پرا کئی پرا۔ نکل پرا۔ اے، او کون لے آنے؟ او کون؟ پرا مارا۔ آ گیا نے۔ لکھ لعنت اے یار، سانوں بجھے والا دینا۔ ہاں بھائی ٹائیگر، آ جا، کتھے؟ اج تے نظر ہی کسے پاسے نہیں آندا پیا۔ میکوں ذرا شیدے کول ٹائم لگ گیا اے۔ لگدا اے ٹائیگر اج کوئی لے گیا اس پاسے دے تھاں، متاں اوتھے چردا چگدا پیا ہووے۔ او خیر تاں اے واگی؟ منہ لٹکائی ودا ہے۔ او خیر تاں اے باغی؟ بس یار، ٹائیگر آہی، ککڑ آہی تے اپنا تے بڑا مہنگا یار، تے بڑا دل نال پالیا اوکوں۔ دنیا دی ہر چیز، جیہڑیاں چیزاں میں نہیں کھادیاں، او چیزاں اوکوں کھوائیاں بس۔ اوئے ہن کوئی بلا پے گئے، کیا گال اے؟ کوئی پتہ کائے نہیں بھائی جان، بس چائی بیٹھا ہمی اوکوں کوئی کھانا پانا کھوائے۔ میں آکھا میں ذرا فصلاں کوں چکر ماری آواں، او ذرا ٹر پھر لوے، ہن واپس آیا تے کتھائیں لبھدا نہیں پیا۔ تیکوں پتہ تے ہے، اج دور کائنی، لندھے سائے ودن، کہیں ہتھ نہ مار گھدا ہووے، پتہ کرائے کہیں کولوں؟ او نہیں یار، کہیں تے الزام نہ لا، شاید کوئی جنگلی علاقہ ہے، کوئی بلا نہ اے وی تھی سکدے۔ تے او لندھے ہک ودے ہے نا اپنے بنے، او انہاں دے ناں مینوں نہیں آندے پئے۔ ودن لندھے ہی ہیں، پھردے ودن نا آوارہ گردی۔ چلو ہن جی، ایہا ہکا مہربانی کرو، ہن میرے نال چلو ذرا، انہاں نال تعارف کرو۔ ہاں، کیوں نہ۔ ہن ککڑ تیرا گلواونے۔ جی، جی، تساں وسیب دے بھرا ہیں۔ باقی اے کوئی گال ہے، اساں تیرے نال، اساں تیرے بھرا ہیں، اساں تیرا ککڑ گلویسوں۔ ٹھیک ہے جی، مہربانی۔ چلدے ہیں، آؤ، چلو۔ چلو۔ لینے آئے۔ جی۔ یار، اے ککڑ نا خاندانی بندہ کوئی نہیں چاہندا۔ نہیں چاہندا۔ او رکو، اے بندہ آندا پیا اتوں، اوندے توں پچھدا ہے۔ ہاں، اس بھائی کنوں پتہ کر۔ گول گول تے تھکے ہوئے ہیں، بھائی توں پچھدا ہے۔ بالکل، بالکل، گال ٹھیک کرے۔ ہاں، ایں بھرا توں پچھ۔ او ہیلو۔ رک، رک، کدے بھجا میں نے؟ اے حال، اے حال ہے نا۔ او یار، کی ہے بھائی؟ او کون دی نے یار، اساں آپ دے ککڑ دے چکر وچ آئے، ساڈا ککڑ غائب تھی گئے، کنجا ککڑ ساڈے کوں ڈٹھی وی؟ ککڑ، ککڑ، ڈٹھے ککڑ؟ ہاں، ساڈا ککڑ اے گیا۔ ساڈا ککڑ کیا؟ نہ، اے گیا، اے گیا۔ یار۔ آ وی کی، اے تیرا ککڑ ویچی کھڑے۔ میں تیکوں آہدا رہیا کہ بندہ ایہو ہے۔ میں ذرا او اے گیا۔ ہاں، ہے، ایہو چبل ویچی کھڑے، ایہو چبل۔ کیکوں ویچی؟ او رکو، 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 رکو۔ او بھائی جان، رکو جی، میں ایندا پچھدا۔ میں دکھا لے بندہ ہے نونا۔ ہاں۔ ساڈا رشتہ دار ہے ہک نونا۔ ہاں۔ اوندی پہچان میں کر گھناں میں۔ ہن دس کیا کیتے؟ میں او اے گیا۔ اے آہدے میں ککڑ ویچیا ہے۔ او چبلا، ہاں جی۔ ککڑ ویچیا ہے۔ او میں او اے گیا۔ او وگی کہیں کوئی نہ کول ککڑ ہی دے کول۔ ہی دے کول ککڑ۔ اے ہن آپاں کوں بے وقوف بنائی۔ میں او اے گیا، چبلا جان۔ تے میں کوئی پتہ ہے ککڑ تاں ویچیا ہے۔ او تسی کی دسی کھڑے مکرن کانڈے، چپ کر تے ککڑ ساڈا واپس کر۔ او میں او اے گیا۔ او یار۔ او یار، تے کھڑے میں ویچیا ہے۔ او کتھے ویچیا ہے؟ او چبلا میں او اے گیا۔ چبل ہی ساکوں آ کتھے چبل ہے۔ کیکوں ویچیا ہے؟